گزریاں گزریاں گلاں دل یاد کراندا اے۔ گزریاں گلاں دل یاد کراندا اے۔ السلام علیکم ناظرین، میں واں سردار کمال تے تسی ویکھ رہے ہو سردار کمال آفیشل چینل۔ گزریاں گلاں دل یاد کراندا اے، مطلب کہ فلم، ٹی وی، تھیٹر، عام زندگی چ کچھ ایسے ایسے واقعات ہو جاندے نیں جیہڑے اسی تہاڈے نال شیئر کراں گے، جیہڑے کچھ مزاحیہ ہون گے، کچھ ہسن والے ہون گے، کچھ دردناک ہون گے۔ کچھ فلماں the making ہوئے گی کہ کیہڑی فلم کنے وقت چ بنی اور کتھے بنی، کیہڑی لوکیشن تے بنی۔ اج دی ساڈے کول جیہڑی فلم ہے، اس فلم دا ناں ہے چنا سچی مچی۔ اس فلم دی کاسٹ سی مومل رانا صاحب، صائمہ بیگم، حنا شاہین صاحبہ، بابر علی صاحب، شفقت چیمہ صاحب، نیر اعجاز صاحب، سردار کمال، قیصر پیا، ہور بہت سے فنکار جیہڑے میں بھل گیا ہوواں گا، مینوں معاف کرنا۔ اس فلم دے پروڈیوسر سن اعجاز باجوہ صاحب، اور ایہہ فلم شروع ہوئی جون دا مہینہ سی۔ ایہہ فلم بنی عرصہ 3 سال چ۔ اس فلم دے رائٹر سن خلیل الرحمن قمر صاحب۔ فلم دی کہانی اکارڈنگ ٹو سکرپٹ، خلیل الرحمن قمر صاحب نے جیہڑی کہانی لکھی، اوہ پارٹیشن توں پہلے دی سی، پاکستان بنن توں پہلے دی سی، یعنی کہ ہندوستان the back ground سی، جدوں کہ لائٹ نہیں سی آئی، بجلی نہیں سی آئی۔ ہن اس فلم the requirement ایہہ سی، ڈیمانڈ ایہہ سی کہ فلم دے وچ بجلی دی تار، کھمبا، کچھ نظر نہیں آنا چاہیدا۔ ہن اوہدے لئی ایہناں نوں لوکیشن چاہیدی سی۔ لوکیشن جیہڑی ہے اوہ فیر لبھنی پئی۔ فیر ایہناں نے لوکیشن لبھی۔ اوکاڑے توں کوئی 20 میل پچھے اک پنڈ ہے جیہدا ناں ہے مڑھ بلوچاں۔ مڑھ بلوچاں چ اس فلم دے پہلے دن دی شوٹنگ شروع ہوئی 1 جون۔ اس دن سیٹ اتے صائمہ بیگم موجود سن، حنا شاہین صاحبہ سن، عینی طاہرہ اداکارہ، اوہ ہن سنگر ہو چکے نیں، اوہ موجود سن۔ ایہہ شوٹنگ جی 1 جون نوں شروع ہوئی تے 3 جون اوتھے ہی آ گئے نیں۔ اک دن بیٹھے ہوئے ساں تے جدوں دوسرا سال آیا تے صائمہ بیگم نے مینوں کہیا کہ اک سال ہو گیا۔ میں کہیا انشاءاللہ دوسرا سال وی ایتھے ہوئے گا، تیسرا سال وی ایتھے ہی ہوئے گا۔ 3 سال ایہہ فلم بندی رہی۔ ایہدی وجہ ایہہ وے کہ اس فلم دے ڈائریکٹر چینج ہوندے رہے، کاسٹنگ چینج ہوندی رہی۔ اس فلم دے ڈائریکٹراں چ حسنین صاحب آئے، اوہ کٹ ہو گئے۔ فیر خلیل الرحمن قمر صاحب دے ہتھ اوہ کمانڈ آ گئی کیونکہ اوہ ڈائریکٹر ہو گئے۔ کچھ عرصے بعد کچھ اوہناں دا وی اختلاف ہویا، اوہناں نے وی ڈائریکشن توں ریزائن کر دتا۔ فیر اس فلم the direction Pappu سمراٹ جیہڑے نیں، اوہناں دے بھائی خانو سمراٹ صاحب، اللہ اوہناں نوں جنت نصیب کرے، اس ویلے دنیا چ نہیں۔ فیر خانو سمراٹ صاحب اس فلم دے ڈائریکٹر ہو گئے۔ فیر خانو سمراٹ صاحب کول وی ایہہ فلم پایۂ تکمیل تک نہ پہنچ سکی، کمپلیٹ نہ کر سکے۔ آخرکار اس فلم دے پروڈیوسر اعجاز باجوہ صاحب، بڑے اچھے انسان، گڈ پے ماسٹر، اوہ فیر اوہناں نے ایہہ فرائض انجام دتے۔ اوہناں دے ناں توں ایہہ فلم 3 سال بعد جا کے ریلیز ہوئی، چنا سچی مچی۔ ایہدے وچ کچھ ہون والے ایسے واقعات، کچھ ایسیاں گلاں جیہڑیاں اسیں تہاڈے نال شیئر کرنا چاہواں گے کہ میں فیصل آباد ہی ڈرامہ کر رہیا سی تے مینوں فون آیا جی سویرے شوٹنگ ہے۔ تے میں کہیا جی لوکیشن ہن سانوں یاد ہو چکی سی، مڑھ بلوچاں پنڈ، اوکاڑے توں 20 میل پچھے، کہ اسیں اوتھے پہنچنا ہے۔ میں کہیا جی مڑھ بلوچاں آنا ہے؟ اوہنے کہیا جی نہیں، مڑھ بلوچاں نہیں آنا، تسی آنا ہے بلوچاں دے کھوہ تے۔ میں کہیا بلوچاں دا کھوہ کتھے جی؟ اوہنے کہیا جی تسی ملتان روڈ تے آؤ گے، اوتھے سروس باٹا دی فیکٹری ہے، اوہدی بیک سائیڈ تے بلوچاں دا کھوہ ہے، کسے نوں پچھو گے تہانوں دس دین گے۔ قیصر پیا صاحب نے میرے نال شوٹنگ تے جانا سی، قیصر پیا صاحب نہ جا سکے میرے نال تے میں ایتھوں فیصل آباد توں کلا ہی گڈی لے کے تے روانہ ہو گیا۔ گرمیاں سن شدید، تے میں جا کے مین روڈ، ملتان روڈ توں اوتھوں پچھیا اک بندے نوں، میں کہیا یار میں بلوچاں دے کھوہ تے جانا ہے۔ تے اوہنے کہیا بھائی نا نال اک سڑک مڑ رہی ہے، ایہدے نال جاؤ گے تے اگوں تھوڑا جیہا فیر ٹرن لو گے تے اگے بلوچاں دا کھوہ آ جائے گا۔ اوہ میں اوہدے کول پتہ پچھ رہیا سی تے اک بندہ ہور اوتھے کھلوتا سی۔ اوہنے کہیا بھائی تسی بلوچاں دے کھوہ تے جانا ہے؟ میں کہیا جی بلوچاں دے کھوہ جانا ہے۔ کہندا میں وی اودھر جانا ہے تے چلو مینوں وی نال تسی بٹھا لو، تہانوں آسانی ہو جائے گی۔ اور میں وی محسوس کیتا کہ چلو یار میں بار بار پچھن توں بہتر ہے کہ اک بندہ ہی نال بہہ جائے گا۔ اوہ صاحب میرے نال بیٹھ گئے۔ ہن ملتان روڈ چھڈ کے جدوں میں اس سڑک دے اندر وڑیا تاں اگوں ویرانہ شروع ہو گیا ہے، اجاڑ دور دور تک۔ گرمیاں دے دن نیں، کوئی نہ بندہ نہ بندے دی ذات، کچھ نظر نہیں آ رہیا۔ تے اوہ بندہ ہے تے مینوں وی تھوڑی دیر بعد احساس ہویا کہ شاید میں لفٹ غلط دے بیٹھا واں۔ اوہ گڈی چل رہی سی تے اوہ بندے نے مینوں نا دوروں اک ڈیرا وکھایا، کہندا، بھا جی، اوہ ڈیرا ویکھدے پئے؟ میں کہیا، ہاں جی، ویکھ رہیا بھا جی۔ کہندا، پرسوں ایتھے بندے آئے نیں، اوہناں نے گولیاں ماریاں تے گڈی کھوہ کے لے گئے نیں۔ تے میں اس بندے ول تھوڑا جیہا ویکھیا، میں کہیا، بھائی نوں خبرے اوہ کون نیں جیہڑے گڈیاں گُڈیاں کھوہندے نیں۔ اللہ معاف کرے، اسیں اس کم نوں بڑا سمجھنے آں، ایسی کوئی گل نہیں۔ تسیں مینوں ایہہ دسو، بلوچاں دا کھوہ کتھے؟ کہندا، چلی چلو جی۔ اوہ بندہ مینوں کوئی تقریباً 35 کلومیٹر دور لجا کے اک پنڈ آیا اے۔ پنڈ چ جا کے میں کہیا، جی ایتھے ایہہ بلوچاں دا کھوہ اے؟ کہندا، نہیں بھا جی، ایہہ میرا پنڈ اے، بلوچاں دا کھوہ پچھے ای اے۔ میں کہیا، یار۔ کہندا، میں سوچیا کہ اینی گرمی چ میں ہن اینا پیدل کیوں جانا، تہانوں میں پتہ تے دسنا ای اے، تے تسیں واپس جاؤ، بلوچاں دا کھوہ جتھوں اسیں مڑے ساں نا، اوتھے ای ہیگا۔ اچھا، میں کہیا، یار اللہ بندے، توں بڑی عجیب حرکت کیتی اے۔ مایوس ہو کے فیر میں گڈی واپس کیتی اے۔ فون مینوں آئی جا رہے نیں، پہنچ نہیں رہے۔ میں کہیا، یار مینوں بلوچاں دا کھوہ نہیں لبھ رہیا۔ اوہ کدی مینوں کہہ رہے نیں ایدھر لیفٹ ہو جاؤ، رائٹ ہو جاؤ، سدھے آؤ۔ بہرحال اک جگہ تے جا کے سڑک ای مک گئی۔ میں کہیا، یار مینوں بھائی جان کہ اوہ سڑک ای مک گئی اے، کھیت شروع ہو گئے نیں، مینوں بلوچاں دا کھوہ نہیں لبھدا پیا۔ میں واپس ہویا تے اک بزرگ جا رہے سن، بڈھے جیہے بندے، تے میں اوہناں کول روک کے تے پتہ پچھیا۔ میں کہیا، جی بلوچاں دا کھوہ کتھے؟ اوہ کہندے، پتر میں وی بلوچاں دے کھوہ تے جانا اے، تے بہہ جاں تیرے نال؟ میں کہیا، جی بہہ جاؤ۔ ہن اوہ بابا جی بیٹھے نیں تے مینوں دعاواں دین لگ پئے، اللہ تیرا بھلا کرے پتر، جیوندا رہو، سلامت رہو پتر۔ ہن اوہ دور نہیں رہیا، ہن کسے نوں ایویں نہیں بٹھا لئی دا، اگلے دا اگا پچھا پچھ لئی دا بئی توں بندہ کون اے۔ زمانہ خراب اے پتر، 17 روپے دی گولی آندے نیں تے بندہ مار کے ٹر جاندے نیں۔ بابا جی نے مینوں کافی ڈرایا۔ بابا جی وی اک جگہ تے جا کے کہندے، ایتھے روک پتر۔ میں اوتھے روکی۔ میں کہیا، بابا جی بلوچاں دا کھوہ؟ کہندا، پتر میں ایتھے اترنا سی، بلوچاں دا کھوہ اگے ای اے۔ بہرحال میں شوٹنگ والیاں نوں کہیا، میں کہیا، بھائی جان، جے تے تسیں مین روڈ تے آ سکدے او ٹھیک اے، ورنہ میرے کول بلوچاں دا کھوہ نہیں لبھ رہیا۔ لہٰذا اوہ آئے، فیر مینوں لے گئے تے میں بلوچاں دے کھوہ تے جا کے شوٹنگ کیتی۔ ایہہ بڑی بڑی مشکل نال اسیں ایہناں لوکیشناں تے پہنچنے آں۔ فلم تہاڈے سامنے آندی اے تے تسیں 2-2.5 گھنٹے چ اوہدا فیصلہ کر دیندے او، فلم سپر ہٹ اے یا فلاپ۔ مگر ایہہ فلم کوئی خاصی کامیابی حاصل نہ کر سکی۔ اعجاز باجوہ صاحب نوں ایہدے چوں نقصان ہویا، مگر اوہ گڈ پے ماسٹر سن، اوہناں نے سب نوں ایہدی پیمنٹ دتی تے مڑ کے اوہناں نے فلم نہیں بنائی۔ اگر اوہ میرا انٹرویو دیکھ رہے نیں تے میں کہاں گا، باجوہ صاحب واپس آؤ، بناؤ، انشاءاللہ فیر اچھی فلم بنے گی۔ اج دی فلم سی چنا سچی مچی۔ ہن اپنے سردار کمال نوں اجازت دیو، انشاءاللہ فیر اسے طرح دے کسے واقعے نال اسیں تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اللہ حافظ۔